جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا ادھر میرے ول ویکھنا مسلمان نہ تو سوال کرے گا بندہ بیٹیاں دی وجہ کر کے کیویں ازمایا جاندا ہے اللہ نہ کرے لکھ وار نہ کرے بندے دے بیٹی نو طلاق ہو جائے تے ماپیاں دا جینا مشکل ہو جایا کر دے بیٹیاں دکھی ہون تے ماپے دکھی ہو جایا کر دے نے اور جس گھر دے اندر بیٹیاں ہی بیٹیاں ہون سسرا پرا اٹھ کے بیٹی بیٹیاں لاڈ کردا رہا بیٹیاں محبت کردا رہا انہاں دے نال نفقے دے انتظام کردا رہا فرمایا قیامت دا دن ہوئے گا بیٹیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیاں بیٹیاں اپنے ماں باپ نو جہنم دے اندر نہیں جان دین گیاں اے چونگ حجرا شاہ مقیم دے عباسیا میں کہ تیرے سامنے واقعہ رکھنا چاہنا وا میرا یقین انشاءاللہ اے واقعہ سن کے تیرا امام تادا ہو جائے گا دل دے اندر بیٹی دا احترام پیدا ہو جائے گا مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ دارالسلام والے ان اپنی کتاب سنہری آپ جندر ایک واقعہ نقل کیتا ایک بندہ انو اللہ تعالیٰ نے پانچ بیٹیاں عطا کیتیاں نے جدوں بھی بیٹی پیدا ہوندی ہے بیوی تے تشدد کردا ہے بیوی تے ظلم کردا ہے بیوی نو ماردا ہے اللہ دا کرنا چھویں مرتبہ بیوی امید نال ہوئی ہے کہن لگی اگر ہن بیٹی پیدا ہوئی تے میں تینوں گھروں کڈ چھڈنا ہے ہن میں تینوں گھر دے اندر نہیں رکھنا اللہ دا کرنا اللہ نے چھویں مرتبہ بھی بیٹی عطا کر دتی ہے اج شام دا وقت ہے بیوی نو ماردا ماردا لڑائیاں کردا کردا سو جاندا ہے ادھر سو گئی ہے ادھر خواب دے اندر موت واقع ہو گئی ہے فرشتیاں پکڑیے تے لے کر کے جہنم دے پہلے دروازے تے لے کے پہنچے نے تے ویندا کیے سب تو پہلے دروازے تے سب تو بڑی بیٹی کھڑی ہے تے کہندی مالکا میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دینا اللہ دی قسم ہے مسلمانو اے تے جہنم دی اگے بیٹی تے اپنے باپ دے پیر دے اندر کنڈا برداشت کر دی بیٹی کہ ایک کنڈا بھی میں نو لگ جائے شالا میرے باپ تو کچھ نہ ہوئے تکلیف باپ تو گھم دیئے چوٹ بیٹی دے کلیجے تے لگ دیئے اللہ اے بیٹی کہندی مالکہ میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دینا فرشتیاں پکڑے جہنم دے دوسرے دروازے تے لے کے پہنچے نے جہنم دے دوسرے دروازے تے دوسری بیٹی ہے تیسرے دروازے تے تیسری بیٹی ہے چوتھے دروازے تے چوتھی بیٹی ہے پنجویں دروازے تے پنجویں بیٹی ہے بیٹیاں سفارشاں کردیاں جاندیاں نے کائنات دا رب انہاں دیاں سفارشاں قبول کردا جاندے ہیں فرشتیاں پکڑے جہنم دے چھٹے دروازے تے لے کے پہنچے نے او معصوم دی بچی اپنے چھوٹے چھوٹے ہاتھوں تا اٹھا کے کھڑیے کہندی مالکا تو جان میرے ابو نے میرے آم تے بڑے غم دا اظہار کیتا ہے اللہ تو جان میرے ابو نے میرے آم تے بڑے دکھ دا اظہار کیتا ہے مالکا میرے ابو نے آم تے میرے پہرے آن تے میرے ابو نے میری ماں نو بڑیاں تکلیفاں دتیاں نے میری ماں نو بڑا دکھ دتا ہے لیکن شاکا تو جان تیاں کول ماپیاں دے دکھ نہیں سہ جاندے اللہ تیاں کولوں ولیاں کولوں ماں باپ دی تکلیف نہیں برداشت ہوندی مالکہ میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا اے تے اک گل کرنا چاہنا جے سمے دے اندر آ جائے بیٹی اتنی بڑی ہستی ہے اے رب دے دروازے تے چل کے آ جائے تے رب وی اینو خالی موڑدا او کتنا بڑا ظالم ہے تیرے دروازے تو پہنا رو دیاں ٹر جاندیاں نے کتنا بڑا ظالم ہے تیرے دروازے تو بیٹیاں رو دیاں ٹر جاندیاں نے آسمان والے رب نے بیٹی دیاں سفارشاں قبول کر لیاں نے اینڈ فرشتیاں پکڑے جہنم دے چھویں دروازے ستویں دروازے تے لے کے پہنچے نے اینڈ دروازہ کھلا سامنے آگ نظر آئی
آنکھ کھول گئی، خوار لوٹ کے وضو کیتا تے سجدے کے اندر گر گیا، روندا پے تے منتا کردا پے تے معافیاں مانگدا پے، کہندا مالکا میریاں پہلیاں غلطیاں معاف کر دے، اللہ میں بیٹیاں نو منحوس سمجھدا رہیا، بیٹیاں نو برا سمجھدا رہیا، اللہ پہلیاں معاف کر دے تے میں دعا کرنا وا ایک بیٹی اور عطا کر دے تاکہ جہنم دے سات دروازے بند ہو جان۔ میرے پیغمبر نے فرمایا منی بکولیا من غازی گل بناتی بشین و آخسن الیہن کن لبو سترن ننا، کیویں تیرے اندر ہمت آ گئی، تیرے اندر کیویں جرت آ گئی، بیٹی نو برا سمجھن لگ گیا ہے، بیٹی تو جناب نفرت کرن لگ گئے، بیٹی نو حقارت دی نظر ال ویکھنے، اللہ دی قسم بیٹی تے اللہ تعالی دی رحمت ہے، بیٹی تے اللہ دی طرفو رحمت بن کے آئی ہے، میں تے کیا کرنا، بیٹیاں گھر دے اندر رونقاں ہویا کردیاں نے، بیٹیاں تے گھراں دا ہار شنگار ہویا کردیاں نے، بیٹیاں تے گھر دی بہار ہویا کر دیاں نے، بیٹیاں تے باپ دیاں ملکہ تے شہزادیاں ہویا کر دیاں نے۔ ادھر ویکھنا چوتھی حدیث تیرے سامنے پیش کراں، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما، حضرت انس رضی اللہ تعالی کو بیان کر دے نے، سلسلہ تو صحیحہ دی روایت ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹھے نے، میرے پیغمبر دے ایک صحابی میرے پیغمبر دے قریب بیٹھا ہے، اسی دوران اس صحابی دا ایک چھوٹا جیا بچہ چلدا چلدا اس اپنے باپ دے وال آیا، نا باپ نے ویکھیا این دوروں بازو پھیلا دیتے نے، بیٹا دوڑ کر کے آ کے باپ دے سینے نال لگیا، باپ نے مٹھا چومیا، سینے نال لگایا، گودی بٹھا لیا، ایویں تھوڑی دیر گزری، اسے سگاپی دی چھوٹی جی بچی چلدی چلدی آئی، باپ نے ویکھ کے نہ بازو پھیلائے، نہ سینے لگایا، نہ مٹھا چومیا، نہ قریب بٹھایا، اج مرجایا چہرہ لے کے بیٹی اپنے باپ دے قریب بیٹھ گئی۔ میرے پیغمبر سارا منظر ویندے پے نے، ہائے جڑی گل باپ نہیں سمجھ سکیا او محمد پاک سمجھ گئے نے صلی اللہ علیہ وسلم، بیٹی دا مرجایا چہرہ میرے پیغمبر کو برداشت ہی گیا، آپ فرماندے نے صحابیا انصاف نہیں او کیتا، انصاف نہیں او کیتا، بیٹا اے تے بڑیاں محبتاں کیتیاں نے، بیٹی آئی تے کوئی محبت نہیں کیتی، تو انصاف نہیں کیتا۔ میں چار حدیثاں بیان کر چکی ہاں، بیٹی دی عظمت تے تواڈے سامنے واضح ہو چکی، ہن بیٹی جویں اللہ تعالی دی رحمت ہے ایویں دی تربیت کرنا، اے جوان ہو جائے ایدا نکاح کرنا میریاں تیریاں ذمہ داریاں نے۔ ادھر ویکھنا میں دو چار باتیں انشاءاللہ تواڈے سامنے رکھ کے بات اختتام لے کے جاواں گا، میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے بیٹی دی تربیت کرن دا طریقہ دسیا، ساڈے معاشرے دے اندر یا تے ویسے ہی بیٹی نو برا سمجھیا جاندے، جڑے محبت کردے نے احترام دیندے نے او بیٹی دی ویسے خبر ہی نہیں لیندے، تربیت نہیں کردے۔ میرے پیغمبر نے اللہ تعالی نے نبی پاک نو چار بیٹیاں دتیاں، رحمت تے کائنات نے محبتاں وی کیتیاں تے تربیتاں وی کیتیاں، بیٹی نال پیار بھی کرنا چاہیے، بیٹی نال محبت بھی کرنی چاہیے، ایک نال نال تربیت بھی کرنی چاہیے۔ تربیت دا طریقہ کیا ہے؟ صحیح بخاری پاک دے اندر موجود ہے، میرے پیغمبر ایک دن تشریف فرما، رحمت دے کائنات دی بیٹی میرے پیغمبر دے کول بیٹھیاں نے، سجدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، میرے پیغمبر نے بیٹی نو قریب کیتا، آپ فرماندے نے بیٹی مت سمجھنا کہ
تو محمد دی بیٹی اے ایویں جنت وچ چلی جائے گی بیٹا جنت وچ جانے اے مالیا فاطمہ اے مالیا فاطمہ اے مالیا فاطمہ میں کہنا لوگو میرے پیغمبر نے بیٹی دی تربیت انج کیتی اے بیٹی نے بیٹھنا سکھیا تے میرے پیغمبر نے بیٹھنا سکھا دیتا اے بیٹی نے لیٹنا سکھیا تے میرے پیغمبر نے لیٹنا سکھا دیتا اے بیٹی نے چلنا سکھیا تے میرے پیغمبر نے چلنا سکھا دیتے بیٹی نے نماز پڑھنی سکھیے تے میرے پیغمبر نے نماز سکھا دیتی ہے بیٹی نے روزہ رکھنا سکھیے میرے پیغمبر نے روزہ سکھا دیتے بیٹی نے جوانی دے اندر قدم رکھی ہے میرے پیغمبر نے پردہ تے حیا سکھا دیتا ہے اللہ اللہ ادھر میرے پیغمبر دی بیٹی جوان ہوگی ادھر میرے وال ویکھنا خدا را توجہ کرنا جان دیو نا بیٹیاں جوان ہو جان ماپیاں دیا راتاں دیا نیندراں مک جاندیاں نے بوڑھا باپ کروٹ بدل دے تے دعا کر دے مالکا کار دے اندر جوان بیٹی اے عزت دی حفاظت فرمانا اللہ کار دے اندر جوان تھی اے عزت دی حفاظت فرمانا میں مسافراں دعا کرنا اللہ بیٹیاں دتیاں نے تے بیٹیاں دے مقدر اچھے بنا اللہ بیٹیاں دیتیاں نے تے بیٹیاں دے نصیب اچھے بڑا ادھر خدا را توجہ کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی نے جوانی دے اندر قدم رکھیا آپ علیہ الصلوۃ والسلام نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا رشتہ حضرت علی دے نال طے کر دیتا آپ فرماندے نے بیٹا فاطمہ میں تیرا رشتہ علی دے نال علی دیاں دولتاں ویکھ کر کے نہیں کیتا علی دا ایمان ویکھ کر کے کیتا ہے او مسلمان تسی وی جنوں تیاں دے رشتیاں دے انتخاب کریا کرو اللہ دی قسم دولتاں نہ ویکھیا کرو کوٹھیاں نہ ویکھیا کرو جداداں نہ ویکھیا کرو میرے پیغمبر نے فرمایا تل کی غل مرا کلی اربعین والی مالی گا والی جمالی گا والی خاصتی گا والی دینی گا فرمایا عورت دے نال نکاح چار چیزاں دی وجہ کر کے کیتا جاندے او دا مال ویکھ کر کے او دا جمال کر کے او دا خصب نصب وے کر کے او دا دین وے کر کے نبی پاک فرماندے نے اینا چارا چیزاں چ انتخاب کرنا ہوئے تے دین دا انتخاب کرنا چاہیے ہن میری بات دا غصہ نہ کرنا اڈ چودھری صاحب نمبردار صاحب چیئرمین صاحب اپنے جناب مسجد دی صف مسجد دے اندر پہلی صف دا نمازی بیٹے دا رشتہ کرنا چاہندے کہندا مولانا سی جٹ ہونے آ بیٹی وی جٹاں ول ویانی اے اسی بٹ ہونے آ بیٹا وی بٹاں ول ویانے اسی راجپوت ہونے آ بیٹا وی راجپوتاں ول ویانے اسی خان ہونے آ بیٹا وی خاناں ول ویانے اسی اوان ہونے آ اسی بیٹے دی شادی وی اواناں ول کرنی اے اسی ارائی ہونے آ بیٹے دی شادی وی ارائی ول کرنی اے اسی غفاری رحمانی انصاری اپنی اپنی برادری دا نام لیندے ہو رشتہ کرن گیا کہندا مولانا رشتہ بڑا اچھا مل گیا اسی جٹاں او وی جٹنے ساڈی برادری دے نے اسی راجپوتاں او وی راجپوت نے حسن و جمال دی گل کر دیو ساڈا بیٹا وی خوبصورت ہے او بیٹی دی خوبصورت ہے حسب نسب دی گل کر دیو برادری دی گل کر دیو چدراخڑ دی گل کر دیو اسی وی زمیناں والے او وی زمیناں والے اسی وی نمبردار او وی نمبردار اسی وی چیئرمین او وی چیئرمین اسی وی سیاستدان او وی سیاستدان جدوں برادری دی واری آئی انتخاب کر لیا جدوں حسن و جمال دی واری آئی انتخاب کر لیا جدوں پہنیاں مربیاں دی واری آئی انتخاب کر لیا تے جدوں تین دیواری آئی کہندا ہے کوئی گل نہیں ویکھی جائے گی کوئی گل نہیں تے جدوں پھر گھر آندی ہے نا سب تو پہلا جڑا کام کر دی بابے اوراں دی چار پئی چک کے دروازے کے ڈا چھڑ دی لے بابا تو ہن ساڈی چوکیداری کر تو پہرے دار بن اگر دین دا انتخاب کیتا ہوندا تے بابا دروازے اگے تکے لیندا ماشاءاللہ اہلن سہلن مرحبا مبلغ اسلام خطیب پاکستان حضرت قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ میرے بڑے محبت کرنے والے بڑے پیار کرنے والے اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے قاری صاحب آگے نے اشارہ کہ میں گل مکاواں لو میں انشاءاللہ گل ختم کر لگا ایویں 10 منٹ دے اندر میں اپنی بات سمیٹا توجہ کرنا حبیب کبریا جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ حضرت قاری صاحب آگئے نے گھن تے جاگ جو بیدار ہو جو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیٹی واسطے رشتے دے انتخاب کیتا تے دین دے انتخاب کیتا مسلمانوں اپنی اولاداں واسطے انتخاب کریا کرو تے دین دے انتخاب کریا کرو ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی دی رخصتی دا وقت آیا نا بیٹیاں والے ہو بیٹیاں پال کر کے سنبھال کر کے جوان کر کے اللہ دی قسم نکاح کر کے رخصت کرنا بڑے جگرے دی گل ہویا کر دیئے بڑے حوصلے دی گل ہویا کر دیئے میں کہنا بدبخت او بندہ جڑا کہندے بیٹی دا رشتہ دیو گے تے نال کی دیو گے او ظالما جس باپ نے 22 سال 24 سال پال کر کے سنبھال کر کے لا الہ الا اللہ دے نام تے بیٹی تیرے نکاح دے اندر دے دتی او دے کول اور کی لینا چاہنے تینوں نہیں پتا اے دا باپ کنیاں مجبوریاں دے نال تے کنیاں پریشانیاں اندر گزر کر کے دا پیٹ پال دے اللہ دی قسمے میں کئی ایسے لوگاں نو جاننا وا لیکن دے مولانا ساڈے گھر دے اندر تین تین چار چار پنج پنج بیٹیاں جوان نے تے اسی کلے کلے گھر دے کمان والے آں تے جیڑا وی رشتہ ویکھن واسطے آندا ہے کہندا جہیز کتنا دیو گے میں اتنی کو کمائی کرنا وا جس کمائی دے نال میریاں بیٹیاں دا پیٹ مسا پال دے ہن بیٹیاں دا پیٹ پالاں یا بیٹیاں دا جہیز بناواں یاد رکھی جڑے جگیر دے مطالبات کرن والے کل قیامت دا دن ہوئے گا جڑیاں بیٹیاں اپنے ماپیاں دے دروازیاں تے بیٹھیاں اپنیاں جوانیاں اس دکھوں گزار دیندیاں نے جو نہ دے والے دین جگیز نہیں دے سکدے انہاں بیٹیاں دے خاک ہون گے تے تواڈے گریبان ہون گے رب دی بارگاہ ہوئے گی کی جواب دے گا نہ ان دے مطالبات کریا کر میرے پیغمبر علی صلوات و سلام ہن بیٹی دی رخصتی دا ٹائم آیا تے مسجد نبوی دے اندر ٹر گئے ادھر میرے پیغمبر دیاں بیویاں رحمت کائنات دی بیٹی سیدہ فاطمہ دی تیاری کردیاں پیاں نے اچانک سیدہ ام سلمہ رضی اللہ تعالی دی زبان وچوں جملہ نکلیا کاش اج خدیجہ زندہ ہوندی فاطمہ نو اپنے دعاواں دے چرمڑ دے رخصت کردی اللہ اللہ حضرت خدیجہ دا نام آن دی دیر سی غدر تے فاطمہ زاروں کے تار رون لگ گئیاں اللہ اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تک پیغام گیا نا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے بیٹیاں دے آنسو ماپیاں دا کلیجہ چیر کر کے رکھ دیندے نے بیٹیاں دے آنسو ماپیاں دے سینے زخمی کر دیندے نے دعا کریا کر اللہ بیٹیاں نو بیٹیاں دتیاں نے تے بیٹیاں دے سکھ عطا فرمائے اللہ بیٹیاں نو اپنے گھراں دیاں خوشیاں عطا فرمائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نا کائنات دے لوگ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو قریب کیتا آپ فرماتے نے میری بیٹی میں صدقے جاواں کی ہویا کیوں روندی پئی ہے حضرت ام سلمہ کہندیاں نے سونیا اج فاطمہ نو فاطمہ دی ماں خدیجہ یاد آ گئیاں نے میرے پیغمبر نے غدر تے خدیجہ دا نام سنیا نا رحمت کائنات تے غدر تے فاطمہ نو اینے کر کے اپنے کلاوے دے اندر لیا آپ فرماندے نے بیٹی فاطمہ تو چھوٹی جئی سے جدوں تیری ماں خدیجہ تینوں چھڈ کے چلی گئی اس دن تو لے کے اج تک بیٹا میں تینوں باپ والا وی پیار دتا تینوں ماں والا وی پیار دتا پر پتر فاطمہ میں تیری ماں خدیجہ دیاں کمیاں پوریاں نہیں کر سکدا اور جان دیو نا اے ایسیاں کمیاں نے ایک واری اللہ دی قسم میں وچھوڑے پہ جان تے دوبارہ اے کمیاں پوریاں نہیں ہویا سکو ہو سکدیاں دوبارہ اے کمیاں پوریاں نہیں ہویا سکو جا ہو سکدیاں اللہ اکبر اللہ اس قدر قدر تے فاطمہ رضی اللہ تعالی عنہا رویاں نے سجدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا نام سن کے جان دیو نہ کچھ وقت خاص ہویا کردے نے جدوں بیٹیاں نو ماواں دی اش ضرورت ہویا کردی اے حضرت فاطمہ کیوں روندیاں پیاں نے اس واسطے کہ اے دیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں اور جان اک وار تے ماواں لبدیاں نہیں اے دیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں
اور جان ایک وار تے ماواں لب دیاں نہیں ہر ماڑی تاں تو ماواں یارو روک دیاں ممدا منہ وچوں بول جے نکلے ٹوک دیاں جگ وچ انج مفت سلاواں لب دیاں نہیں اور جان ایک وار تے ماواں لب دیاں نہیں دوستی تو ہے گل میں جگ تے ازمائیے ماں پیو جیا رشتہ جگ تے نکائیے ماں پیا باجی بنگلے کوٹھیاں سجدیاں نہیں ماپیا باجی بنگلے کوٹھیاں سجدیاں نہیں اور جان ایک وار تے ماواں لب دیاں نی رب رحم خما کما ربا یاری سگیرا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو میرے پیغمبر نے دعاواں دے چرمٹ دے رخصت کیتا پتہ کی چلیا بیٹی دا گت بیٹی جوان ہو جائے او دا نکاح کر دینا چاہی دے لو آخری بات کراں تے گل ختم کراں اللہ بیٹی دا گت حق وراثت دے اندر بیٹی دا حق پورا دینا چاہی دے او دا حق نہیں دبانا چاہی دا حق نہیں کھانا چاہی دا اللہ دی قسم میرے پیغمبر دے آن تو پہلا بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا رحمت کائنات علی السلام و سلام نے منع فرمایا قرآن نازل ہویا اللہ اللہ رحمت کائنات علی السلام و سلام نے پیغام وفا دیتا پیغام حیا دیتا بیٹیاں نو زندہ درگور کرن والے بیٹیاں دے رکھوالے بن گئے بیٹیاں پیار کرن والے بن گئے ایتھوں تک کہ بیٹی دے حق حقوق دی گل کرن والے بن گئے جدو دنیا تو جاندے سن جاندی واری اپنے پتراں نوں وصیتاں کر کے جاندے سن اوے پترو اسی دنیا تو جا رہے ہاں ساڈے جان دے بعد اپنیاں بہناں دا خیال کرنا صحیح بخاری دے اندر روایت موجود ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد محترم حضرت عبداللہ این کر کے میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے حضرت جابر فرماندے نے میں اپنے ابو جان دے لاشے تے کھڑا ہاں اینڈ چہرے تو کپڑا ہٹایا نہ اکھان ڈول پیاں میں زارو کے تار رونا شروع کر دیتا اللہ بار بار اپنے ابو جان دے چہرے تو کپڑا کٹانا وا رون ڈگ جانا میرے پیغمبر سارا منظر ویں دے پینے نبی پاک نے اپنے قریب بلایا قدر تے جابر نو آپ فرماندے نے جابر تو رو پاوے نہ رو جتنی دیر تک تیرے ابو دا اب تیرے ابو دی لاش پئی ہوئی ہے انی دیر تک آسماناں تو فرشتیاں نے آ کے اپنے پراں دا سایہ کیتا گئے حضرت جابر کہندے نے سونیا رواں نہ تے کی کراں ایک تے میرے ابو جان اس دنیا تو چلے گئے نے دوسرا میرے ابو جان دے سر تے قرضہ بڑا سی تے تیسرا سونیا میرے گھر دے اندر میریاں نو بہناں موجود نے سونیا کلا نو بہناں دا کفیلا تے جاندی واری ابو جی کہہ کے گئے نے بیٹا اگر میں میدان احد دے اندر جام شہادت نوش کر جاواں تے میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال کرنا ویکھی کتے تیریاں بھیڑا روندیاں نہ رہ جان اللہ کو اکبلا میرے قدر تے جابر نے اللہ کی قسم حق ادا کر کے وکھا دتا سب تو پہلا اپنے باپ دا قرضہ اتاریا میرے بیٹیاں دی اللہ دی قسم بھیڑا دی پھر اینڈ تربیت تے کفالت کر کے وکھائی ایک وڈیری عمر دی عورت نال حضرت جابر نے شادی کر لی میرے پیغمبر نو پتہ چلیا نا آپ فرماندے نے جابر کسے جوان کواری لڑکی نال شادی کیوں نہیں کیتی حضرت جابر کہندے نے سنیا میرے گھر دے اندر میریاں کچھ چھوٹیاں چھوٹیاں بھیڑا کچھ جوان بھیڑا سنیا اگر میں کسے جوان کواری لڑکی نال شادی کر لیندا سنیا محبوبا میریاں بھیڑا دا خیال کون کردا میریاں بھیڑا دی تربیت کون کردا میں اس ویر نو مخاطب جڑا ویر ماں باپ دی وفات دے بعد پہنا واسطے دروازے بند کر چھڑ دے جس دے گھر دے اندر پہنا واسطے پانی اللہ دی قسم حرام ہو جایا کر دے میں ایسے بھی بدبخت پراواں نو جاننا ما اللہ پہنا دروازیاں تو روندیاں ٹر جاندیاں نے پہنا آن تے خالی پیار دا ہاتھ وی سر تے نہیں رکھ دے نہ انج نہ کریا کر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام
تے اینا جہالت دا خاتمہ کیتا اے پچھلے دنوں حافظہ باغ دے اندر بدبخت پراواں نے اپنی پیر نو این کر کے پرانی حویلی دے اندر بند کر دیتا میڈیا نو پتہ چلیا نہ ویکھیا پیر ہڈیاں دی مٹھ بن گئی اینا پچھیا آخر دا قصور کی سی کہن لگے ساڈی پیر جوان ہو گئی سی ایدی شادی کرنی پینی سی یہ دا حق کے وراثت دینا پینا سی اسی حویلی دے اندر بند کر دیتا آپے مر کپ جائے گی یہ طاقت کے وراثت نہیں دینا پے گا نانا مسلمان اسلام اس چیز دی اجازت نہیں دیندا پیڑاں دا حق ادا کریا کر بیٹیاں دا حق ادا کریا کر اور قرآن اعلان کردا پے اللہ فرماندے نے وعبد اللہ گا ولا تشرکو بھی ولا تشرکو بھی شیا وبالوالدین احسانا وبذی القربا والیتاما اس آیت دے اندر اللہ تعالی نے سارے کک بیان کیتے تے قریبی رشتہ داراں دے اندر پیڑ دا وی کک ہے پرا دا وی کک ہے تیرے چاچو دا وی کک ہے تیرے تائے دا وی کک ہے تیرے مامو دا وی کک ہے تیری خالہ دا وی کک ہے انہاں دے احترام کرنا انہاں دا حق ادا کرنا آؤں میں دعوت دینا چاہنا وا جدا کک جتھے موجود ہے او دا حق اونوں ادا کرنا چاہیے تے بیٹی دا کک ہے او دی سب تو پہلا عزت کیتی جائے پھر تربیت کیتی جائے پھر نکاح کیتا جائے پھر او دا حق وراثت دیتا جائے اے اسلام دا پیغام ہے کدا پیغام ہے اسلام دا پیغام ہے تے اج بیبییاں بازاراں دے اندر نکلیاں دو دن پہلے 8 مارچ والے دن لاہور دے اندر اسلام آباد دے اندر کراچی دے اندر انہاں نعرہ لگایا میرا جسم میری مرضی انہاں کیا میرا حق ایتھے رکھ اللہ دی قسم مسلمانو تہانوں وی جاگنا پینے بیدار ہونا پینے اپنا زندہ ہون دا ثبوت دینا پینے پاکستان دے اندر بے حیائی دی یلغار کیتی جا رہی ہے اور ایجنسیاں بڑے بڑے پیگنڈے دے نال بڑے جناب اے طریقے دے نال بڑی ٹریلنگ دے نال بڑے معاملات دے نال بڑی فنڈنگ کر کے پاکستان دیاں با حیا غیرت مند بیٹیاں تک بے حیائی دا پیغام پہنچانا چاہندے نے اللہ دی قسم مسلمان تے اس قدر بہر بیٹی دے حق دے اندر پابند ہے قران کہندے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم اللہ فرماندے نے سونیا مومناں نو کہہ دیو مسلمان مومن بیٹی نو بہن نو ویکھ کر کے اپنیاں نظراں نیویاں کر لو جڑا اسلام کسے دوسری بہن بیٹی وال نظر اٹھان دی اجازت نہیں دیندا کیا اس اسلام دے اندر عورت دا کوئی حق نہیں کیا اس اسلام دے اندر عورت دے کوئی حقوق نہیں اللہ دی قسم اتنے کو حقوق نے کسے مذہب کے اندر او حقوق نہیں ماں تے اللہ نے پیراں دے تھلے جنت رکھیے بیٹی تے رحمت ہے بیوی تے راحت ہے اللہ بہن تے بھراواں دی غیرت ہے اگر مسلمان عورت ہے اگر مسلمان عورت ہے پھر ہر مسلمان واسطے او دی تکریم لازم ہے اور میرے پیغمبر نے فرمایا حبیبا الی النساء نبی پاک نے فرمایا میں تین چیزاں پسند کرنا جنہاں آپ نے فرمایا میں عورت دی عزت پسند کرنا میرے پیغمبر نے ماں نو ماں والا مقام دتا بیٹی نو بیٹی والا مقام دتا بہن نو بہن والا مقام دتا بیوی نو بیوی والا احترام دتا آئیے حضرات اپنیاں بہناں اپنیاں بیٹیاں دے حق بھی ادا کرو تربیت بھی کرو صرف محبت احترام نہیں بیٹی دی تربیت بھی لازم ہے بہن دی تربیت بھی لازم ہے کیونکہ ایک بیٹی دی تربیت ایک خاندان دی تربیت ہے ایک نسل دی تربیت ہے ایک بیٹی سمر جائے سمجھو ایک نسل سمر گی ایک بیٹی بگڑ جائے سمجھو ایک نسل بگڑ گی آؤ اپنیاں بہناں بیٹیاں دی تربیت کریے تاکہ اغیار دا ساڈیاں بہناں بیٹیاں تے حملہ نہ ہو سکے انہاں دا جڑا وار نہ چل سکے سانو ذمہ داری دا مظاہرہ کرنا پینے بیٹیاں نو کتاب و سنت دی تعلیم دینی چاہیے اور ہر بیٹی نو بالخصوص سورہ مریم اور سورہ نور دا ترجمہ لازمی پڑھانا چاہیے اللہ دی قسم جدوں ساڈے گھراں دے اندر بہناں بیٹیاں سورہ نور اور سورہ مریم دا ترجمہ پڑھن گیاں پھر ساڈے گھراں دے اندروں قران پاک دی تلاوت دی آواز آئے گی گانیاں دی آواز نہیں آئے گی فلماں دی آواز نہیں آئے گی ڈرامیاں دی آواز نہیں آئے گی بیٹی دی عظمت بھی لازمی ہے احترام بھی لازمی ہے بیٹی دی تربیت بھی لازمی ہے او دے حق وراثت بھی ادا کرنا لازمی ہے اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعویٰ الحمدللہ رب العالمین
نے وکرا نام محمد اب دو شیر سنا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ ہوں جاگ جو ماشاءاللہ تقریر تے میری مک گئی ہے میرے والو تہاڈی جان چھٹ گئی سی دوبارہ انہاں حکم کر دیتا ہے جاگ جو ماشاءاللہ قاری صاحب دا بڑا جاندار شاندار خطاب ہونے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیا لیرا وی وار کے تن دیا لیرا وی کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سنگ دل کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے مشرک وی راتی چھپ چھپ کے کافر وی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اے غصیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اے غصیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے خالد او منظر جاوے کے ساجد او منظر جاوے کے مجاہد او منظر جتے گئے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم السلام علیکم ورحمۃ اللہ